جی بھائی۔ رب محبوب پیارے خاطر کیتے دھرتی امبر چا تے چنبل۔ سر تے تاج لولاکی دھر کے، مونڈھے کالا کمبل، شان مزمل۔ ایہہ اشارہ کرے یاسین دی کھونڈی، وے ہوش نوں سنبھل نال دھامبل۔ قصور مندا اوہدے فضل دے باجھوں، کم نہیں آؤندے امبل، پاندے نیں رمبل۔ واہ واہ۔ ویریاں نے تیرے کولوں نہیں حسن دا مل پینا، اوہ کر اک سیانیاں بھل نہیں۔ کریے دوویں جہان دا اک پاسے جلوے یار دے دا پیندا۔ ایہہ مل نہیں تے لوکی آکھدے نیں سراں توں یار ملدے، اوہنے سراں دے بنھنے۔ ایہہ پل نہیں، اتے دلاں دی لوڑ، قصور بندہ دل دیونے دی ایڈی کھل نہیں۔ پنج بنا جیہدے ناں خدا منے، جیہڑا پنجاں دا ناں غلام رہسی۔ اوہدے نال ہی چلدا حوض کوثر، دھڑا دھڑ پنجاں دا ہی چلدا جام رہسی۔ سچ نے فیض دے گنج پائے، خاص عام اتے فیض عام رہسی۔ قصور مند پنجاں دا ہی نام ایسا، جیہڑا لئے نام اوہدا ہی نام رہسی۔ واہ واہ۔ میں جدوں جانا نا بھائی جان دربار تے، فیر مینوں آہندے، "سائیں بوٹیا، کوئی گل سنا۔" میں نا اک گل ہوندی، لکھاں ول ہوندے۔ گل والیاں نوں گل رڑک جاندی، مجنوں جنگلاں وچ جھا مارے، تار لیلاں دے بنگلے۔ ایہہ کھڑک جاندی، سر تال دا نہیں سوال کوئی، ہووے عشق سینے اگ بھڑک جاندی۔ مر جان وچ اڈیک سردار، جیہڑے آوے یاد تے لاش وی بابا جی پھڑک جاندی۔ آ کردے دان سوالیاں نوں بچیاں دے۔ واہ واہ۔ ایڈا کون سخی وچ جگ ہووے، ہو کے گھیو تے جم کے روے بیٹھا، انج سامنے چمکدی اگ ہووے۔ بے لج تے لج نوں توڑ دیندے، ہن ہووے کون جو پالدا لج ہووے۔ قصور مند سخی حسین آقا، سر تے صبر تے عشق دی پگ پنڈ ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تے بابے ہوراں نے وگی واہ وچھوڑے والی، ربا کئی اک ویلے وگی۔ ٹر گئے سجن پیر پیادے، نہیں گھوڑا نہیں بگی۔ تے جنہاں سجناں دے مان کرینا، اوہ کر کے ٹر گئے نیں ٹھگی۔ کالی داسا ایہہ نہیں بجھدی وے کوئی اگ جگر نوں لگی۔ تے اک گل ہوندی، لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ ٹھیک۔ سر تار دا نہیں سوال کوئی، سینے عشق ہووے اگ بھڑک جاندی۔ واہ واہ۔ مجنوں جنگلاں دے وچ ہا مارے، تار لیلاں دے بنگلے کھڑک جاندی۔ موئے اڈیک دے وچ سردار جیہڑے یار آوے تے لاش وی پھڑک جاندی۔ میم مر چکا تیرے جرن دا، تینوں اجے وی آیا خیال نہیں، جنے زخم جدائی دے وچ سینے، اونے بدھن میرے اتے ایہہ وال نہیں۔ تیری نرم ادا نے قید کیتا ہے، میرے بچنے دا کوئی حال نہیں۔ کیویں پیر نوں ملاں دے پیر بخشا، اوہ پلے زر غریب دے مال نہیں۔